عزیزان گرامی قدر، تیرے میرے پاک نبی والدحا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، علم نشرا دے سینے والے، تاہا دے تاج والے نبی نے نماز فجر پڑھائی۔ پاک نبی نماز پڑھا کے مصلی دے تشریف فرمانے، آپ دی چچی، آپ دے چچا حضرت عباس دی بیوی جیدہ نام لبابہ بنت حارث ام الفضل، آپ دی چچی جان روندیاں کرلاندیاں آپ دی بارگاہ چاہ گئیاں نے۔ میرے پاک نبی فرمایا چاچی روندے کیوں؟ عرض کیتی ہے میرے پیارے نبی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، راتی میں کو ڈراؤنا خواب ویکھ لے آئے، جدوں دا خواب ویکھی آئے مینوں چین کوئی نہیں، مینوں سکون کوئی نہیں۔ میرے پاک نبی فرمایا چاچی ذرا او خواب دے بیان کر، ویکھیے تے صحیح خواب کیے، او دی تعبیر کی۔ عرض کر دیا نے روندے روندے سونے آؤ، رات میں خواب ویکھی آئے کہ تواڈے جسم دا ایک ٹکڑا وڈیا گیا ہے، تواڈے جسم دا ایک ٹکڑا کٹیا گیا ہے، اور کٹڑیا جان دے بعد وڈے جان دے بعد وہ میری چولی وچ آ گیا ہے۔ جسم تواڈا وڈیا گیا ہے، او دا ٹکڑا میری چولی وچ آ کے ڈگیا ہے۔ آقا جدوں دا خواب ویکھی آئے مینوں سکون کوئی نہیں، میرا تے رو رو کے حال ہو گیا ہے۔ مدینہ مسجد والے ہو جدوں میرے پاک نبی نے چاچی دی زبان تو اے خواب سنیا، آقا مسکران لگ گئے نے۔ چاچی حیران ہو گئی، کہندی ہے یا رسول اللہ میرا تے رو رو کے برا حال ہو گیا ہے، میں تے رات دی روندیاں پئی، ایک ایسا ڈراؤنا خواب ہے لیکن تسی تے مسکرا رہے ہو۔ میرے پاک نبی فرمایا چاچی اے کوئی برا خواب نہیں، اے تے چنگا خواب ہے۔ عرض کر دیا نے یا رسول اللہ کیویں چنگا خواب ہے؟ میرے پاک نبی فرمایا اے میری چاچی اے دی تعبیر اے وے، میری پیاری بیٹی سیدہ طیبہ بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ، آپ امید نال نے ان قریب اللہ میری اس بیٹی نو ایک شہزادہ عطا فرماوے گا، پتر تے زہرا دا ہوے گا، لخت جگر تے میرا ہوئے گا، لیکن چولی تیری وچ کھیڈے گا۔ اے دی تعبیر اے وے کہ میرا بچہ تیری گودی وچ کھیڈے گا۔ ام الفضل فرماندیاں نے مینوں پاک نبی دے اس پیغام تے تعبیر دے پکا یقین ہو گیا کہ انجی ہوے گا جی میں پاک نبی فرمایا۔ مدینہ مسجد والے آ گیا ویلا تعبیر دا، 5 ہجری 3 شعبان یا 4 شعبان یا 5 شعبان، تینے روایتاں موجود نے، 3 شعبان 4 ہجری دا دن نے تیرے میرے پاک نبی نے نماز پڑھائی۔ نماز پڑھا کے آقا مصلی تو اٹھے نے، دعا کرن دے بعد فرمایا علی قریب آئے نے، آقا حکم ہوئے فرمایا علی چلیے، علی دا ہاتھ پھڑیا، پاک نبی ٹر پئے نے۔ صحابہ کرام نو پتہ نہیں کہ کدھر جا رہے نے، کسے نے پوچھیا نہیں، بس ویکھ رہے نے میرے پاک نبی علی نو لے کے ٹر دے زہرا دے بوئے تے آ گئے نے، زہرا تے بوئے تے آ گئے نے۔ فرمایا علی تیرے دل وچ بھی سوال تے پیدا ہوندا ہوے گا کہ تینوں تیرے گھر لے کے کیوں آیا ہوں؟ علی گل اے وے اج خالق کائنات نے کرم فرمایا، اللہ نے تینوں پتر عطا فرمایا ہے، اللہ نے میری بیٹی زہرا نو بیٹا عطا فرمایا ہے، کہ ہزاراں فرشتے او دی مبارکاں دین میرے کول آئے نے۔ میں اندر جا رہا ہوں تاکہ بیٹی نو مبارک بھی دیواں، پتر دا متھا بھی چوماں۔ میرے پاک نبی اندر تشریف لے کے گئے نے، آقا علیہ السلام اندر نے، علی بوئے تے کھلوتے نے، پاک نبی اندر تشریف لے گئے، پاک حسین چولے دے اندر آرام پہ کر دے نے۔ میرے پاک نبی جدو اندر تشریف لے گئے نے، پیاری بیٹی سیدہ زہرا نے اٹھ کے بابا جی دا استقبال فرمایا ہے، میرے پاک نبی مبارک پیش فرمائی، نالے حسین دے چولے دے کول آئے نے،
حسین دا چہرہ تکی جا رہے نے عرض کر دیا نے بابا جی کی ویکھ دے ہو میرے پاک نبی فرمایا بیٹی میں ویکھ رہا ہاں حسین دی شکل کدے نال ملدی حسین دی شکل کدے نال رلدی عرض کر دیا نے بابا جی اگر میرے تو پوچھو میرا دل اے گواہی دیندا ہے کہ حسین نو ویکھ دیا اے دے چہرے وچ یا علی نظر آوندا ہے یا نبی نظر آوندا ہے میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حسین دا چہرہ ویکھ رہے نے ادھروں جدوں دیر ہو گئی مسجد نبی صحابہ پریشان نے صحابہ اکرام نے جناب صدیق دی بارگاہ عرض کی تھی اے صدیق کافی دیر ہو گئی ہے پتہ نہیں آقا کدھر گئے نے ذرا پتہ کر کے آؤ صدیق نے ٹرنا شروع کیتا ٹر دے علی دے بوے تے پہنچ گئے نے میں عالم خیال عرض کی تھی اے صدیق اکبر تانوں تے پتہ ہی نہیں سی کہ پاک نبی کدھر گئے نے تسی کیویں پہنچ گئے ہو فرمایا پوچھن والے تو حدیثاں وچ پڑھیا نہیں ساڈا نبی او شان والا نبی ہے جتوں ایک واری لنگ جاوے ہفتہ خوشبو جاندی میں ٹردا گیا خوشبو ہوندی گئی بوا علی دا آ گیا جناب صدیق پہنچے نے علی دی کولوں پوچھیا علی آقا کدھر نے آقا میرے گھر نے کیوں نے فرمایا اج مینوں میرے رب نے پتر عطا فرمایا ہے اودیاں مبارکاں دین آئے نے نالے 4,20,000 فرشتے بھی مبارکاں دین آئے نے صدیق اکبر کھڑے ہو گئے نے جدوں دیر ہوئی صحابہ پھر پریشان ہوئے صحابہ اکرام سارے ٹر دے جناب علی تے بوئے تے آ گئے نے اوے علی تے بوئے تے سارے صحابہ آ گئے نے میرے پاک نبی بار تشریف لے کے آئے حسین نو ہتھاں تے چکیا ہوئے جناب صدیق تے صحابہ مبارکاں دیندے نے عرض کیتی سونیا اج اللہ تینوں پتر عطا فرمایا ہے تینوں اس شہزادے دی آمد دی مبارک ہوئے نالے 4,20,000 فرشتے جڑے مبارکاں دے اڑائے نے تیرا حسین کنیا شانہ والا ہے میرے پاک نبی فرمایا اے ابو بکر تینوں کیویں پتہ لگیا کہ 4,20,000 فرشتے مبارکاں دے اڑائے نے عرض کردے نے سونیا مینوں علی نے دسیا ہے اللہ دے نبی پوچھیا علی تینوں کیویں پتہ لگیا عرض کردے نے سونیا میں باہر کھلو کے ویکھ رہا ہاں جدوں فرشتے حسین دی زیارت واسطے آ رہے نے نالے اپنی تعداد بھی دس دے جا رہے نے میرے پاک نبی فرمایا آؤ میرے صحابہ تانوں اج حسین دے جمن دے فوراً بعد دی ایک کرامت سناواں صحابہ اکرام علی دے بوے تے موجود نے میرے پاک نبی فرمایا آؤ میرے صحابہ تانوں حسین دی کرامت دساں تانوں حسین دی شان دساں تانوں حسین دا مقام دساں آقا ضرور دسو میرے پاک نبی فرمایا اے میرے صحابہ انہاں 4,20,000 فرشتیاں دی اندر ایک فرشتہ ایسا بھی آیا ہے مبارکاں دین واسطے جدے پر بھی نہیں جدے پر سڑ گئے نے جدا عہدہ بھی کوئی نہیں جڑا ہتھاں پیراں تو معذور ہے عرض کیتی سونیاں وجہ کیے میرے پاک نبی فرمایا ایک ویلا یو سی اس فرشتے کول بڑا وڈا عہدہ سی عرش دے تھلے رہن والا ہزاراں لکھاں فرشتیاں دا ہیڈ سی آقا پھر ہویا کیے میرے پاک نبی فرمایا ایک دن آسماناں تے اڑدا پیا ہے انہیں زمین تے ویکھیا ایک بندہ ہے جڑا معذور ہے جدے ہاتھ پیر نہیں نے جدوں اس بندے دے اوتے ایدی نگاہ پئی انہیں آواز دتی کہ اے اللہ اے دے
جیون دا فائدہ ہی کی نہ دے ہاتھ نے نہ پیر نے ایدی زندگی دا فائدہ ہی کی اللہ فرمایا اے فرشتے تیری جرت کیویں ہوئی او دے اتے اعتراض کرن دی جدوں اونے کدی میرا شکوا نہیں کیتا اونے میرے تے کوئی اعتراض نہیں کیتا او اس حالت وچ بھی میرے تے راضی ہے تو اے گل کیوں کیتی ہے اللہ میرے تو عہدہ واپس لے لیا میرے پر سڑ گئے نے مینوں معذور کر کے زمیناں تے سٹی آئے اج 700 سال ہو گئے نے ایک جزیرے دے اندر ایک جزیرے دے اندر موجود ہوں آقا پھر اج پہنچیا کیویں نہیں عرض کردے نے سونیا جدو 4,20,000 فرشتے زمین دے وال سفر کر کے آ رہے نے میں جبریل تو پوچھیا ہوں جبریل کی گل ہے اج اتنی تعداد وچ کیوں آ رہے ہو کیا قیامت آ گئی کہنے لگا قیامت نہیں آئی اج اللہ نے نبی علی نو حسین عطا فرمایا ہے اج حسین دا دیدار کرن واسطے جا رہے ہوں میرے پاک نبی فرمایا وہ فرشتہ کہنے لگا اچھا یہ اج حسین پیدا ہویا ہے لگتا ہے اج میری بھی بگڑی بڑھن والی ہے اج میرا بھی سمندر قسمت کا ستارہ چمکن والا ہے مینوں بھی نال لے کے چلو جدو فرشتہ آیا آقا دی بارگاہ مبارک پیش کیتی عرض کیتی سونیا اج 700 سال ہو گئے نے اللہ نے عہدہ بھی واپس لے لیا پر بھی سڑ گئے نے معذور ہو گیا اللہ دی بارگاہ دعا کرے آجے اللہ میرے پر واپس کر دے میری معذوری مک جائے میرے پاک نبی نے اللہ دی بارگاہ دعا فرمائی یا اللہ دے پر واپس کر دے معذوری دور کر دے پروردگار عالم نے فرمایا سونے تیری ہر دعا قبول ہے لیکن میری ایک شرط اے پوری کر دے شفا میں عطا کراں گا یا میرے مولا او شرط کی ہے میرے پاک نبی دی بارگاہ دی اندر جبریل نے عرض کی تھی سونیا اللہ فرماندا ہے اے جڑا لال تینوں اسی عطا فرمایا ہے اس فرشتے نو حکم دیو اپنا جسم حسین دے جھولے نال لانا اے دا کم میں پر دینا میں رب دا کم میں چولے نال اپنا جسم لاوے فرشتے نے میرے پاک حسین دے جسم حسین دے چولے دے نال اپنا جسم لایا معذوری دور ہو گئی ہے پر بھی واپس آ گئے نے او فرشتہ اسمانہ وال پرواز پیا کردا ہے نالے کہندا ہے اینا من مثلی ایکم من مثلی او کیڑا ہے میرے ورگا مینوں حسین نے آزاد کر چھڑیا میرے حسین دا پہلا دن جس در تے فرشتیاں دی بگڑی بنے میں یہ ویڈیو نیٹ تے پائی پرسوں تے ایک بندہ کومنٹ آیا کہندا جی فرشتے تے معصوم ہوندے نے میں کہ پڑھ قرآن فرشتیاں تو بھی غلطیاں ہوندیاں نے ہاروت ماروت دا پورا واقعہ قرآن ہے لیکن جس در تے بگڑی بنے وہ میرے نبی دی آل دا در ہے قربان جائیے عزیزان گرامی قدر ایک سوال ذہن میں آیا فرشتے دی بگڑی بن گئی فرشتے نو پر مل گئے بال مل گئے میں عرض کی تھی یا رسول اللہ فرشتے نے تواڈی بارگاہ دعا کی تھی سی سونیا دعا کرو میرے پر واپس آ جان لیکن تسی اگر دعا اگر تسی خود اپنا ہاتھ لاندے اگر تسی اپنا کپڑا لاندے فرشتے تے پھر بھی پر آ جانے سن معذوری دور ہو جانی سی تسی حسین دے پنگھوڑے نال اس فرشتے دے نال فرشتے نو مس کیوں کرایا پاک نبی فرماندے ہون گے او پوچھن والے آؤ اے دے وچ شک کوئی نہیں میری شان بڑی ہے میرا فضیلہ میرا فضائل میرا کمال بڑا ہے میں دعا کراؤں میں ہاتھ لاؤں فرشتہ ٹھیک ہو جائے لیکن اج میں تو سنا چاہتا سا کہ میرے حسین دا شان کی ہے اج میں دسنا چاہتا سا میرے حسین دا مقام کی ہے اور اگر حسین نہ بخشواوے اور جنہوں حسین نہ
بخشواوے انہوں تے میں بھی نہیں بخشواندہ جڑا حسین دا بن جاوے او میں محمد دا بن جاندہ ہے قربان جائیے ایک اور گل ذہن میں چاہیے میں آکھیا جبریل تو تے اللہ دا نمائندہ ہے جدو پاک نبی نے تینوں فرمایا سی اللہ دی بارگاہ عرض کر دے اس فرشتے دے وال پر واپس مل جان تو تے کہہ سکنا سے یا اللہ اے تیرا تے بندے دا معاملہ ہے حسین کون ہوندا ہے کہ او دے جھولے نال فرشتہ مس ہوے تے جبریل بھی ہوے گا یہی تے دسنا چاہنی ہاں اللہ تعالیٰ نے حسین دے جھولے نال مس کر کے فرشتے نو شفا دے کے دسیا ہے او چلے ہو اگر میرے تک پہنچنا جے تے وسیلہ محمد دی آلے آؤ ذرا ہوں تیسری گل میں اس فرشتے نال بھی کراؤں میں آکھاں گا اے فطرس تو تے پہلے بھی ایک باری غلطی کیتی سی تو غلطی کیتی 700 سال تیرے تے اللہ دی ناراضگی آئی ہے آج پھر تو کہہ رہی